6 ستمبر 1965 دنیا کو یاد دلائے ہے کہ کشمیر کا تنازع تحریک پاکستان کا نامکمل ایجنڈا ہے۔ 1965 میں جب بھارت سن پاکستان دے وجود کو چیلنج کیتا، مسلح افواج اور پوری قوم بھارت کی جمہوریت کے سامنے سیسا پلائی ہوئی دیوار دی طرح ڈٹ گئی اور اس دے ناپاک عزائم کو خاک دے وچ ملایا۔ بھارت سن پاکستان دے وجود کو کدی بھی تسلیم نہیں کیتا اور وہ روز اول تھی اس دی سلامتی دے خلاف مختلف سازشاں وچ مصروف رہا۔ مضبوط اور خوشحال پاکستان ہی تحریک آزادی کشمیر دی کامیابی دا ضامن ہے۔ بھارت سن 1947 وچ مسلم اکثریتی ریاست جموں کشمیر دے اتے ناجائز قبضہ کیتا سا اور اس سن کشمیریاں دے حق خود ارادیت کو طاقت دے بلبوتے دے اتے دبا کے رکھیا ہویا ہے۔ پاکستان کشمیریاں دے حق خود ارادیت دا بہت بڑا علمبردار ہے۔ کشمیر دا تنازع پاکستان اور بھارت دے وچکار کشیدگی دی بنیادی وجہ ہے۔ مسئلہ کشمیر کو اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل کیتے بغیر دو ملکاں دے وچکار تعلقات کسی بھی صورت وچ معمول دے اتے نہیں آ سکتے ہیں۔ جموں کشمیر پاکستان دا قدرتی حصہ ہے اور اس کو پاکستان دے کوئی بھی جدا نہیں کر سکتا۔ مقبوضہ جموں کشمیر کی عوام بھارتی تسلط تے آزادی اور علاقے پاکستان دے واسطے 1947 تھی 6 لاکھ سے زیادہ جاناں دا نذرانہ پیش کر چکے ہیں۔ کشمیری اور پاکستانی مضبوط مذہبی، تاریخی، ثقافتی اور جغرافیائی رشتہ دے وچ بندھے ہوئے ہیں اور دنیا دی کوئی بھی طاقت انہاں کو ایک دوے تھی کنی نہیں کر سکتی۔ کشمیری تحریک در حقیقت تحریک پاکستان دا تسلسل ہے، کیونکہ پاکستان اس ویلے تک مکمل نہیں ہو سکتا جب تک پورا جموں کشمیر اس دا حصہ نہیں بنتا۔ بھارت تے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر دی عوام سن اج یوم دفاع دے موقع دے اتے 1965 دی جنگ دے شہدائے پاکستان کو شاندار خراج عقیدت پیش کردیا ہویا مملکت خدا داد پاکستان وچ شمولیت دے عزم کو ایک مرتبہ پھر دہرایا۔